اللہ دی طرف بلانا والا نبی بنا کے بھیجی آئی اللہ فرمایا کملی والیا اسا تینو ویزکیہم دیاں شانہ دے کے بھیجی آئی کملی والیا دن تے رات میرے بندیاں نو پاک کری جا میرے بندیاں نو پاک کری جا عرض کیتی یا اللہ تیرے بندیاں نو میں پاک کری جانا یا اللہ میرے گھر والیاں دا کون خیال کرے گا میری اہل بیت دا کون خیال رکھے گا تیرے بندیاں نو میں پاک کر دینا اللہ فرمایا کملی والیا پریشان نہ آیا میرے بندیاں نو تو پاک کری جا گھر والیاں دی فکر نہ کری انہاں نو میں رب پاک کر دیواں میں اب سب دے سامنے جڑی قرآن پاک دی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا آسان کر کے سادہ جا ترجمہ کراں تے اللہ نے فرمایا کہ اے کملی والیا بے شک اللہ دا اس تو علاوہ کوئی اور ارادہ نہیں یا اللہ کی ارادہ ہے اللہ نے فرمایا کہ میرا ارادہ ہے وے کہ میں تیرے گھر والیاں نو خوب پاک کر دے ماں انہوں تو پلیتی نو دور کر دے ماں اللہ نے فرمایا کہ میں اس چیز دا ارادہ کیتا ہے اس تو علاوہ میرا کوئی اور ارادہ نہیں اللہ نے فرمایا کہ میرا ارادہ ہے کہ کملی والیاں تیری اہل بیت تیرے گھر والیاں تو پلیتی نو میں دور کر دے ماں یاد رکھے آجے کہ انسان نو حکم ہے کہ پلیتی دے قریب نہیں جانا لیکن جدوں نبی دی اہل بیت دے گھر دی باری آ گئی نبی دے گھر والیاں دی باری آ گئی اللہ نے اتھے اے نہیں فرمایا کہ نبی دے گھر والیاں تو ساں پلیتی تے نپاکی تے رجس دے قریب نہیں جانا نا بلکہ اتھے پلیتی نو حکم ہے کہ تو نبی دے گھر والیاں دے قریب نہیں جانا سانو انسانہ نو حکم ہے بے کہ اسی پلیتی دے گناہ دے قریب نہیں جانا لیکن جو تو نبی دے گھر والیاں دی باری آگئی تے اتھے پلیتی نو حکم ہے کیونکہ اللہ دا ارادہ ہے اللہ دا ارادہ ہے اللہ نے فرمایا اذا اراد شیئن فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَقُولُ اللہ نے فرمایا کہ میرے ارادے دی شان تے مقام اے بے جدوں میں کسی چیز دا ارادہ کر لما تو بس میں انہوں کہنا کہ ہو جا کن تے فیکون او اسے ویلے ہو جاندہ ہے اتھے بھی اللہ نے اپنا ارادہ بنایا پتہ چلیا کہ اللہ دا ارادہ بھی کہ نبی کریم دے اہل بیت تو پلیتی تو دور کر دے اور انہاں نو خوب پاک تے صاف اللہ فرما دے حضرات گرامی اتھے اللہ نے شروع دے اندر ایک لفظ فرمایا انما بے شک یاد رکھے جے ایک کلمہ حسر ہے حسر نکلے غصار تو جدہ مانا ایک دارہ لگانا مثال دے کے سمجھا دینا جی میں کوئی عمل کوئی جن نکالن والا کوئی عمل ہوندہ ہے او ایک گول دارہ لگا دا تے او دے اندر انہوں کھڑا کر کے تے دارہ جدو لگاندہ ہے پوچھیا جابے کہ تسی اے دارہ کیوں لگایا ہے تے او دارہ لگانے والا عمل بول کے آخدہ ہے کہ اے میں دارہ تاں لگایا ہے اس دارے دا مقصد اے بھی کہ باہر والی چیز اندر نہیں آ سکتی اور اندر والی چیز باہر نہیں جا سکتی ادارے دا اے مقصد ہے کہ ایک حد ہے ایک لائن ہے ایک بونڈری لائن ہے اس حد والے اندر نہیں آ سکتے تے اندر والے باہر نہیں جا سکتے اسی طرح کملی والے آقا نے فرمایا یہ انہوں دی شان انہوں دی گھر والیاں دا مقام آیا تے اللہ نے انہوں دی شان دے بارے فرمایا انما یرید اللہ آسان کرنا اللہ نبی اے انما کلمہ حسر دا دارہ لگا کے دسیا کہ ان نبی دے گھر والے پلیتی دے قریب نہیں جا سکتے تو پلیتی انہوں دے قریب نہیں آ سکتی پلیتی انہوں دے قریب نہیں آ سکتی کیونکہ انہوں دی بڑی شان ہے انہوں دا بڑا مقام ہے تو پتہ چلیا کہ ایک خود پاک نے جڑا انہوں دے نال لگے گا وہ کنہ کو پاک ہو جاوے گا چنگیاں دے لڑ لگی تے میری چولی پھل پہ جدو بندہ چنگیاں دے لڑ لگ دائے تو خود بھی چنگا ہو جاندہ ہے جدو بندہ پاکاں دے لڑ لگ دائے اونا دی نگاہ دے نال بندہ بھی پاک ہو جاندہ ہے
اتھے اللہ نے فرمایا کہ اسی اہل بیت کو ارادہ کیتا کہ پلیتی دور کر دئیے، او میل کے چیل او جڑا اونا دا ذکر کرے، جڑا او نا دے نال سچے دلوں محبت کرے، او تے اگئی پاک کرنے تے رب انہوں بھی پاک کر کے تے ایدھی میل کے چیلو دور کر کے انہوں خوب پاک تے صاف بنا دیندہ ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تائیوں تے اپنے اخیر وقت دے وچ نبی کریم نے فرمایا کہ میں توڑے کلو دو چیزاں چھوڑ کے جا رہی ہوں۔ ایک حدیث پاک دے اندر میرے نبی نے فرمایا ایک میں قرآن چھوڑ کے جا رہی ہوں، ایک اپنی اہل بیت چھوڑ کے جا رہی ہوں۔ فرمایا جڑا ان دومن مضبوطی دے نال پکڑ لوے گا او کامیاب ہو جاوے گا، او کامیاب ہو جاوے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی کعبے دی دیوار دے قریب آئے تے آکے کعبے دی دیوار دے پردے پکڑ کے تے بول کے آخ دینے دنیا والی کو دیکھو میں نبی دا صحابی ہوں، میں نبی دا صحابی جے، منو پہچانو میں کونا، تے بول کے آخ دینے میں اعلان کرنا چاہنا، میں اپنی پہچان کر کے دسنا چاہنا۔ میرے نبی نے فرمایا کہ میری اہل بیت دی مثال کشتی یہ نو دی طرح ہیں، جیڑا اس کشتی تو دور ہوئے گا جی میں نوح علیہ السلام دا پتر اونا دی کشتی تو دور ہو گیا تو انہاں ٹھلا نے انہوں مار کے غرق کر کے برباد کر چھڑیا، تو جیڑا جیڑا نوح علیہ السلام دی کشتی دے بچے سوار ہویا وہ بچ بھی گیا تے کامیاب بھی ہو گیا۔ اللہ دے حبیب نے فرمایا میری اہل بیت دی مثال کشتی یہ نوح دی طرح ہیں، جیڑا اے نہ تو دور ہوئے گا وہ برباد ہو جاوے گا، وہ ذلیل ہو جاوے گا، او دے عمال ختم ہو جانگے، او دا ایمان کامل نہیں ہوئے گا۔ جڑا انہا دی اہل بیت دی عشق اہل بیت دی کشتی دے بچ سوار ہوئے گا، جڑا انہا دے نال لگے گا او دا ایمان بھی کامل ہوئے گا، او دے عمال بھی پورے ہو جانگے تے کامیاب بھی ہو جاوے گا، او کامیاب بھی ہو جاوے گا۔ اللہ نے انہوں انج دا پاک فرمایا، انج دا انہوں پاک فرمایا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فوران دی چوٹیاں تے کھڑے ہو کے اللہ نے نبوت کیتا تے دسیا دنیا والے ہو میں اللہ دا آخری نبی تے او دا رسول بن کے آیا، میرے والا آؤ میرا دین اپڑاؤ میرا کلمہ پڑھو۔ تے کفار نے جدو بیکھیا تے کفار بول کے آخر دینے تسی کہندے کہ اسی نبی ہاں، تو آڈے تو پہلا بھی نبی آئے، ان نبی بھی اپنی نبوت دا اعلان کر دے رہے، لیکن او شانہ لے کے آئے، معجزات لے کے آئے، او مقامات او کمالات لے کے آئے۔ دسو تو آڈی کی شان ہے، دسو تسی اپنا تھوڑا تعارف تے کرواؤ۔ عرض کی تھی یا اللہ اے میرے بارے پہ پوچھ دینے، اللہ فرمایا سونیا جدو اے لوگی میرا پوچھ دینے تو دس دا تو رہی آئے شانہ تے ہن تیری شان پوچھ دینے تو میں رب خود نہ دس دے ماں۔ اللہ نے یار دیا شانہ قرآن چے بیان کیتا، ہن پڑھئے قرآن جے بولو سبحان اللہ، تھوڑی اور کوشش کرو تے اچھا بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ نے فرمایا کملی والے آؤں اے تیریاں شانہ پوچھ دے نہیں، اے تیرا تعارف پوچھ دے نہیں۔ اللہ فرمایا کملی والے آؤں اساں تینوں نبی بھی بنایا ہے، اساں تینوں شاہد بھی بنایا ہے، اساں تینوں گواہ بھی بنایا ہے، اساں تینوں ڈران والا بھی بنایا ہے۔ جدو یار دیاں ڈیوٹیاں دی باری آ گئی فرمایا وداعیا الی اللہ، فرمایا اللہ دی طرف بلان والا بھی بنایا ہے، اللہ دی طرف لوگانوں بلان والا بھی بنایا ہے۔ اللہ نے فرمایا میں اپنے یانو سراج منیر بنا کے بھیجیا ہے۔ اللہ نے فرمایا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا۔ اللہ
نے فرمایا ایمان والیو تھانو خوشخبری ہوئے میرا یار تواڈے ول وڈا فضل بن کے آ گیا ہے جدو کملی والے دیاں شانہ لوکاں نے پوچھیاں ہونے اللہ نے یار دیاں شانہ بیان کی دیاں یار دیاں ڈیوٹیاں بیان کی دیاں اللہ دی طرف بلان والا بھیجیا ہے اللہ دی طرف بلان والا نبی بنا کے بھیجیا ہے اللہ فرمایا کملی والیا اسا تینوں ویزکیہم دیاں شانہ دے کے بھیجیا ہے کملی والیا دن تے رات میرے بندیاں نو پاک کری جا میرے بندیاں نو پاک کری جا عرض کیتی یا اللہ تیرے بندیاں نو میں پاک کری جانا یا اللہ میرے گھر والیاں دا کون خیال کرے گا میری اہل بیت دا کون خیال رکھے گا تیرے بندیاں نو میں پاک کر دینا اللہ فرمایا کملی والیا پریشان نہ آیا میرے بندیاں نو تو پاک کری جا گھر والیاں دی فکر نہ کری انہاں نو میں رب پاک کر دیواں اللہ نے فرمایا کملی والے اسا تینوں نبی بھی تشاہد بھی گواہ بھی خوشخبری دین والا بھی بنایا تینوں ڈیوٹیاں اے لگا کے بھیجیاں کہ اللہ دی طرف بلان والا بھی بنایا تو فرمایا وَجُدَّكِهِمْ دیا شانہ لکے آیا ہیں دن تے رات میرے بندیاں نو تو پاک کری جائے تو تیرے گھر والیاں نو میں رب پاک فرما دے مانگا تیرے گھر والیاں نو میں رب خود پاک فرما دے مانگا او کنے کو پاک صاف ہونگے اللہ نے فرمایا تیرے گھر کو کملی والیاں میں پاک کر دینا میں پاک کر دینا میرے بندیاں نو تو پاک کری جا اسے باسی عاشق بول کے آخدہ اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا وراء الورا ہے اللہ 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 نبی کا گرانا یہ گرانا وراء الورا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا وراء الورا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے اور یار جنت کار وچ ایک کوئی بڑا عظمت والا بندہ ہوئے بڑے مقام والا ہوئے بڑی عزت والا بندہ ہوئے جدہ بڑا نام ہوئے انہاں دے گھر وچ ایک بندہ ہوئے تے انہاں نو مان بڑا ہوندا ہے انہاں دی آسان کر کے اپنی زبان چ آکھاں انہاں دی آکڑ نہیں مان ہوندی او آکھ دے نے اسی زمانے وچ بڑے آلہ ماں ہور آسان کرنا جنہاں دے گھر وچ ایک چودھری ہوئے نا او بول کے آکھ دے نا سانوں کسے دی کوئی پرواہ نہیں ساڈا چودھری ہے وے تو یار انہاں دے گھر دی کی شان تے مقام بیان کرنا جنہاں دے گھر وچ اپنا ہی مشکل کشا ہے جنہاں دے گھر وچ اپنا ہی مشکل کشا ہے اس گھر دا کی مقام تے کی عظمت تے کی شان ہوئے گی اس گھر دا بڑا مقام ہے اللہ دے نبی حضرت ابراہیم تے حضرت اسماعیل علیہ السلام دو میں پیو پترانے نا اللہ دا گھر کعبہ تعمیر کیتا بنایا تو جدو کعبہ تعمیر کر کے جان لگے نا عرض کیتی یا اللہ اجازت چلے جائیے تیرا گھر تعمیر کر چھڑے آئے اللہ فرمایا نہیں اجے ایک ہور کام کرنا یا اللہ کی اللہ نے فرمایا اتھے لوکاں نمازاں بھی پڑھنا آنی آنے اتھے لوکاں اعتکاف کرنا بھی آنا ہے اتھے لوکاں نیک عمال کرنا آنے نے اللہ نے اور رنگ قرآن چ بیان کیتا پڑھا قرآن چ بولو سبحان اللہ ڈیٹیلی سبحان اللہ سینہ دا ٹل لا کے بولو سبحان اللہ اللہ نے رشاد فرمایا اللہ نے ابراہیم تے اسماعیل علیہ السلام دو میں پترانو یا کھیا باپ دے پترنو کہ تو سانگر نہیں جانا اللہ نے فرمایا انتا خیرہ بیتی للطائفین والعاکفین والرکع السجود اللہ نے
فرمایا میرے گھر نو اے ابراہیم تے اسماعیل دوویں نبی باپ تے پتر میرے کعبے نو پاک کرو اینو خوب پاک کر دے یا اللہ کیوں پاک کریے اللہ نے فرمایا تھے لوگاں نے نماز پڑھنے آنا ایتھاں لوگاں رکوع تے سجود کرنا میرے گھر نو خوب پاک کر دے حضرات گرامی توجہ رکھے آجے مینوں سارا سچی دسو جتھے نبی دوویں باپ تے پتر ہون اللہ دے گھر نو پاک کرنا اور نبی اللہ دے گھر نو پاک کرنگے او گھر کنہ کو پاک ہوئے گا لیکن جتو نبی دے گھر دی باری آگئی اپنا گھر نبیاں کو نو پاک کروایا ہے محمد دے گھر دی باری آئی محمد اگر آپ پاک کر دیتا اپنے گھر دی باری آئی تے اپنا گھر نبیاں کو نو پاک تو جدو محمد دے گھر دی باری آئی تے فرمایا نبیو تسی میرا گھر پاک کرو محمد دا گھر میں آپ رب خود پاک کر دینا لو بھی میں جملہ آسان کر کے بولاں گا تو سبحان اللہ دے ڈھل لانے چاہی دیئے ایک استاد مسجد اللہ دا گھر کوئی بھی پاک کرے وہ اپنے تجربے دے مطابق اپنی محنت دے مطابق اللہ دا گھر پاک کر دائے اور آسان کریں کوئی سیدزادہ ہوئے وہ اللہ دے گھر پاک کرے کوئی ولی ہوئے وہ اپنی طاقت دے مطابق